नहीं माशाल्लाह काफ़ी सारे अहबाब जमा हो। सलवात जिल्लत नहीं, इज्जत है, आर नहीं, इफ्तिखार है, एहसान नहीं, ईमान है। और सलवात पढ़ना अजीम इबादत है। सारे साहिबान मिल के बावाज़े बुलंद सलवात حجت ثانی اشعر نامو سے دہر روحی و ارواح ناہما لہو الفدا دی احمد اور سلامتی واسطے بھی با آواز بلند تر صلوات ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء العبد المؤيد والرسول المسدد والمصطفى الامجد والمحمود الاحمد محبوب العالمين ابي القاسم محمد محبت بری صلوات الصلاة والسلام على الإمام المظفر والشجاع الغزنفر قاسم طوبى والسقر سيد الأولياء إمام الهدى امام المشارق والمغارب امیر المؤمنین عقیدت بری صلوات الصلاة والسلام علی سیدت الجلیلت المخدومت المظلوم محرومت میراث ابیا سیدت النساء العالمین برعظمت زارا سلوات صلاة و سلام علی الحسن المعصوم المسموم وعلى الحسين الغريب المقتول المذبوح من الكفاء في الأرض كربلاء يوم عاشوراء الذي قال عند وقت ودائه من الخيام يا زينب ويا أم كلثوم ورقية وسكينة علیکن منی سلام ترے دیان دا تصبرا ترے دیان دیا تسیاں بھینا دے دروازے تے آکھڑے اجرکم اللہ تھواریاں دیاں دے پردے سلامت ہوئے اے محبت ہے جڑی روئے دی زخمی حسین روانا لے آؤ تینہ دے زخم تلوارہ دے زخم آبرو کٹے ہوئے مر جھکی ہوئی بھیڑا دے دروازے تے آکے آدھے اختی زینب ایتی نیوے سو بن عتیق پرانی پوشاک لے آ
ਮੇਰਾ ਪੜ੍ਹਨਾ ਸੌਖਾ ਤੁਹਾਡਾ ਸੁਣਨਾ ਸੌਖਾ। ਅੱਲਾ ਜਾਣੇ ਹੁਸੈਨ ਆਖਾ ਕਿਵੇਂ ਤੇ ਆਲੀਆ ਸੁਣੋ। ਆਦੀ ਹੁਸੈਨ ਦੇ ਪੁਰਾਣਾ ਪਹਿਨੇ ਵਤ ਇਥਨ ਪਾ ਸੈਯਦਾ ਦੇ ਕਿਥ ਪਾ ਬੀਬੀ ਆਦੀ ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਖੈਮੇ ਜੁਲ ਗਰੀਬਾ ਦੇ ਖੈਮੇ ਕਿਉਂ ਨੇ ਨੀਏ ਬੀਬੀ ਆਦੀ ਵਸੀਅਤ ਪੂਰੀ ਕਰਨੀ ਏ ਕਿਹੜੀ ਵਸੀਅਤ ਆਦੀ ਅੰਮਾ ਜਦਾ ਟੁਰਨ ਲੱਗੀ ਆਈ ਆਕਾਸ਼ ਫਿਰਾ ਵਿਦੇ ਕਰਨ ਤੜੇਰਾ ਸਿਆ ਪਰ ਜਨਾ ਪੁਰਾਣੀ ਪੋਸ਼ਾਕ ਮੰਗੇ ਤੇਰੇ ਫਿਰਾ ਦਾ ਆਖਰੀ ਵਿਦੋ ਭੇੜ ਗੁਟਰੀਏ ਬਿਰਾ ਲਹਜ਼ਤ ਖੜਰੀਏ ਜਵਾਨੋ ਬਜ਼ੁਰਗੋ ਵਤ ਬਿਰਾਏ ਤੁਰ ਪੇ ਭੇੜ ਚਾਦਰ ਵਿਛਾਈਆ ਦੀਆ ਅੰਮਾ ਦਾ ਜਾਇਆ ਆ ਮੇਰੀ ਚਾਦਰ ਤੇ ਬੈ ਸੈਯਦਾ ਦੇ ਚਾਦਰ ਤੇ ਕਿਉਂ ਬਲੇ ਨੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਵਸੀਅਤ ਜੋ ਪੂਰੀ ਕਰਨੀ ਹੈ ਕਿਹੜੀ ਵਸੀਅਤ ਆਦੀ ਅੰਮਾ ਕਾਈ ਜਦ ਫਿਰਾ ਆਖਰੀ ਵਿਦਾ ਕਰਨਾ ਵੀ ਦਿਖੇ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਡੱਡਾ ਫਿਰਾ ਆਖਰੀ ਵਿਦਾ ਕਰਨਾ ਵੇ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਗੱਲ ਕੋ ਸੱਚ ਦੇ ਵੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਉਹ ਗਰੀਬ ਗੱਲ ਵਧਾਇਆ ਦੇ ਹਾਂ ਮੈਂ ਤਾਂ ਗੱਲ ਹਾਜ਼ਰ ਬੀਬੀ ਆਦੀਏ ਇਹਨੂੰ ਨਾ ਚੁਮਾ ਮੈਂ ਕੌਣ ਨੂੰ ਚੁਮਾ ਜਿਹਨੂੰ ਧਾਰ ਖੰਜਰ ਦੀ ਚਲਣੀ ਉਹ 70 ਕਦਮ ਦਾ ਫਾਸਲਾ ਹੋ ਸੀ ਮੈਂ ਅਕਸਰ ਨਾ ਮਾਰੋਈ ਵੇ ਤਹਿਵਾਨੀ ਅੰਮਾ ਬਾਦੋ ਫਕਤ قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون وقال رسول الله صلى الله عليه وآله وسلم أولنا محمد أوسطنا محمد آخرنا محمد وكلنا محمد بلند صلوات مالک کائنات جی بسم اللہ ٹھیک ہے سر مالک کائنات تھوا سارے احباب کو آباد و شاد فرماوے بالیاں دا صفے عذاب چھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے جملہ مرحومین مومنین شہداء ملت جعفریہ بالخصوص او عزاداران سید الشہداء جڑے جہان فانی تو رحلت فرما گئے لیکن انہاں دا فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں مالک کائنات انہاں دے درجات جنت کو بلند فرماوے مولا حسین علیہ السلام دا جوار نصیب فرماوے تمام تر مومنین کو بالخصوص حاضرین کو اور بانیان کو رزق حلال وسیع عنایت ہر قسم دے دکھ تکلیف پریشانی تو محفوظ فرمائے وطن عزیز پاکستان دی محافظت فرمائے عالم اسلام وچ بالعموم وطن عزیز پاکستان وچ بالخصوص امن و امان دا قیام فرمائے ہر دعا زبان تے آونا ممکن نہیں اللہ تعالیٰ دی ذات علیم بذات صدور ہے دعا ہے کہ مومنین دے دلن چ بانیان دے دلن چ جتنی بھی دعائیں کائنات دا کریم پروردگار دعا کو قبول فرمائے ساری پہلی اور آخری دعا زمانہ پر فتن ہے پر آشوب ہے مالک امام زمان دے ظہوری تاجیل فرمائے سنی گناہگار اکھاں کو جمال یوسف زہرا دے نال منور فرمائے دعاؤں دی قبولیت واسطے سارے صاحبان مل کے باواز بلند صلوات تیرا ہمارا اللہ وسلم میرا محترم ایک دانا عقل مند عربی سید الانبیاء دی خدمت اچ آیا تے آ کے عرض کرندا ہے اللہ دا نبی میریاں چند خواہشات ہن کچھ اعمال دسوا جو میری خواہشات پوریاں تھی ونن ماشاءاللہ سید الانبیاء نے فرمایا خواہشات دسا کیڑیاں خواہشات ہیں اس ایسی اتفاقاً ایسی خواہشات دا اظہار کیتا ہے جیڑیاں خواہشات سارے وچ ہر بندے دیاں ہیں توجہ فرمائے سو تھوڑی جی چاہنا کہ اس مجلے سے توسل دے نال سارے بچوں کو کچھ نہ کچھ دے کے بنا اس خواہشات دا اظہار کیتا ہے آدھے اللہ دا نبی میری پہلی خواہش اے ہے چاہنا جے اللہ دا محبوب بندہ بن بننا کیڑا بندہ ہے کائنات جیڑا اللہ دا محبوب نہیں بننا چاہندا ہاں ہر بندہ اے تے دعویٰ کر سکدا ہے
جو میں اللہ نال محبت کرے نا. آیا کوئی اے دعویٰ بھی کر سکتا ہے جو اللہ میرے نال محبت کرے نا؟ کائنات دے وچ ایک فرد ہے جن دے بارے بیدار ہونا اور اپنے اذان عالیہ دے وچ میں نے جملے کو جگہ دینا. ایک شخصیت ایسی ہے جن دے بارے وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوہا دے مصداق نے فرمایا لاؤتین رایتا غدن رجلا کرارا غیر الفرار یحب اللہ ورسولہ ویحبہ اللہ ورسولہ. فرمایا کل علم او کو دے سان جڑا مرد ہو سی کرار ہو سی غیر فرار ہو سی اللہ تے اون دے رسول دے نال محبت کریندا ہو سی. اور فقط اتنے تک نہیں جو اللہ تے اون دے رسول نال محبت کریندا ہو سی بلکہ اللہ تے اون دا رسول بھی اون دے نال محبت کریندے ہو سی. صاحبان فہم پوری کائنات نے ڈٹا مقام خیبر دے اوتے سید الانبیاء نے او علم علی حیدر کرار کو دے کے ثابت کر دیتا علی مرد بھی ہے کرار بھی ہے غیر فرار بھی ہے اللہ تے اون دے رسول نال بھی محبت کریندے اور اللہ دے اون دا رسول بھی علی کو محبوب رکھے. حیدری توجہ فرمائے سو اور جڑے بچے بیٹھے ہیں چھوٹے میری مجلس کو یاد کرے سو. پہلی خواہش اللہ دا محبوب بننا چاہنا شیعہ سنی احباب غور طلب گل. دوسری خواہش اے چاہنا جے دنیا دا بھی محبوب بن ونا. کیڑا بندہ ہے جڑا دنیا دا محبوب نہیں بننا چاہندا؟ کیڑا بندہ ہے جڑا وڈا فن خان نہیں بننا چاہندا؟ بندہ چوک تے باندھے تے میں وڈا عزت دار ہاں بازار وچ بیٹھا تے میں وڈا عزت دار ہاں ایویں گل ہے یا میں جھوٹ بیٹھا بولے نا؟ یعنی بندہ چاہندا ہے جے میں ہر دل عزیز ہوواں میرا سٹیٹس ہر کہندے گواہی ہووے. دوجی میری خواہش ہے جو دنیا دے محبوب بن ونا. تریجی خواہش حسنین دا پاک نانا اپنے لفظاں دے وچ چاہندا اے ہاں جو زندگی وی میری لمبی ہووے. چوتھی خواہش زندگی لمبی ہووے بدن تے جسم صحیح و سالم نہ ہووے وت زندگی دا لطف نہ آسی. میں اے چاہنا جو میں دا بدن تے جسم بھی صحیح و سالم راوے بیمار نہ تھی ہوں. پنجویں خواہش اللہ دا نبی زندگی بھی لمبی ہووے بدن بھی صحیح و سالم ہووے جسم بھی ٹھیک ہووے لیکن رزق نہ ہووے تے ہوا غریب تہی دس تنگ دس وت بھی زندگی دا لطف کونی. چاہندا اے ہاں جو دنیا دے وچ امیر بھی ہوواں غریب نہ ہوواں. چھیویں تے آخری خواہش یا رسول اللہ چاہنا جنا دنیا تو ٹر ونا اللہ میں کو جنت وچ مقام عطا کرے جنت دے کونے چ رہن دا ہور لطف ہے. لطف سکھنا بھائی جنت دے کونے چ ہور لمن دا ہور رمن دا ہور لطف ہے لیکن تھوڑی مائیت اور تھوڑے نال رمن دا ہور لطف ہے. چاہنا جڑا دنیا تو ٹر رہا اللہ میں کو جنت وچ مقام عطا فرماوے تے میرا گھر جنت وچ تھارے گھر دے نال ہووے. اللہ دے نبی نے جڑے اعمال ایکو دسن تھارا پروگرام ہوئے تے تھوا کو ہی دسا چا. فرمایا اگر چاہنا ہے جو اللہ دا محبوب بنے اللہ تے نال محبت کرے اللہ تے کو پسند کرے فتق تقوی الہی اختیار کر متقی بن جا پرہیزگار بن جا کائنات کریم رب تے کو اپنا محبوب بنا. ایویں تو نہیں فرمایا قرآن وچ ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے نزدیک اگر کوئی پسندیدہ ہے کوئی صاحب عزت ہے کوئی مقام اعلی ہے کوئی محبوب ہے تب متقی تے پرہیزگار ہے متقی بن جا. جو علی متقیاں دا امام ہے علی بدماشاں دا امام نہیں. ایویں گل ہے یعنی اذان ہی سن دے راندے وینا. اور ایک سونی جی تعریف علماء نے کیتی کہ اگر تقوی دی توجہ اگر کہ مومن دے ہفتے دے اعمال کو کئی انہیں برتن وچ رکھا ونے جڑا برتن کھلم کھلا ہوئے اس تے کوئی لفافہ نہ ہوئے کوئی ڈھکنا نہ ہوئے کوئی کپڑا نہ ہوئے دے ہفتے دے اعمال کو ہک ہک عمل کو چاہ کے مومنہ دے گو دنیا دے گو دکھایا ونے کہیں عمل دے ہوتے اگر اس مومن کو سر شرم تو جھکاونا نہیں پوندا تا اسے کو متقی تے پرہیزگار آ دے. متقی بن جا اللہ تعالیٰ تعالیٰ محبت کرے سی وقت اللہ دا محبوب بن ویسے وقت دنیا دی لوڑ ہی نہ پوسے. دوسری خواہش جلدی گزر سن تاکہ تمہارے بچوں کو یہ سبق یاد تھی نہ بنے. چاہندا اے ہاں اللہ دا نبی جو دنیا دا بھی محبوب ہو لوگ ہی میں پسند کرے. فرمایا اگر چاہنا نا گال اوکھی جائیے اگر چاہنا جو دنیا والے تے کو پسند کریں مت لوگاں دیاں جیباں دو دیکھنا چھوڑ اللہ دے خزانہ دو نگاہ انہاں دیاں جیباں تو دیکھنا چھوڑ دنیا دے بادشاہاں دنیا دے عمراں دنیا دے رؤساء
جڑے آپ اللہ دے دروازے تے ونج کے جھک دین اون دے دروازے تے آ جے دا دروازہ کدا بند نہیں تھیا دنیا دے بادشاہاں دے دروازے تے ویندے وے انہاں دا کوئی نہ کوئی وقت مقرر ہے جی 2 بجے تو گھن کے 8 بجے تک آونا یا 8 بجے تو گھن کے 4 بجے تک آونا لیکن او کریم پروردگار دا دروازہ کدا بند نہیں تھیا کوئی ٹائم پوائنٹ کوئی نہیں اگر خواب غفلت تو بیدار تھی پوے دے دروازے تے راتی جاگ پو میں راتی لگا ادھی رات دل تبو میں خوش تھی دے جو ایک بندہ آدھے میں اٹھا مدینے دے ایک بسدہ بندہ آدھے میں اٹھا ادھی رات دلے ایک میں اللہ جاگ دا ایک میں جاگ دا میں آکے ایک رب جاگ دے چونکہ لا تاخذ ہو سے نہ تو ولا نو نہ او کو نیند نہ دیئے تے نہ او کو اون گھان دیئے لہٰذا ایک میں رب جان جاگ دے ایک میں جاگ دا ویسا اس طرح آئی دے عالم دے وچ ون کے اپنے پروردگار دے نال راز و نیاز کرے سو اپنی پریشانیاں دے سے سو اپنی دعاواں منگ سا مسجد نبوی وچ آیا نا میری حیرت دی انتہا نہیں رہی ایک نورانی جوان ہے میں تے سمجھدا میں جاگنا ایک میرا اللہ جاگدا ہے ایک نورانی جوان ہے اپنی جبین نیاز کو خالق دی بارگاہ چکایا ہوئے آدھے میں کان تے لاما دیکھا سونا تے صحیح بھئی اپنی رب دے نال اس ٹائم دے اوتے کیڑیاں گالی پیا کریندا ہے آدھے دل میں کان لینا آواز پیاں دی الہی عبدک بفنائک سائلک بفنائک مسکینک بفنائک فقیرک بفنائک میرا اللہ رات دے ای ویلے تیرے ایک محتاج بندہ تیرے دروازے تے آگے تیرا منگن والا بندہ تیرے دروازے تے آگی ہے آدھے میں ایک جملے او نورانی شخصیت دے یاد کر گئے دن ودے نہیں ایک جملے میں خالق دی بارگاہ اچ برگزار کی دن کوئی خالق نے تے ود دعا میں منگی اس کریم پروردگار نے میری دعا کو رد نہیں کیتا میں نتھے تو کوئی عام شخص نہیں او علی ابن الحسین زین العابدین شیعہ دا چوتھا امام اون دے دروازے تے آ جن دے دروازے تے خود آئمہ جھک دین اللہ اکبر اور اساں کیا کرنے پریشان تھی وینے اگر کوئی چیز کو نہیں دنیا آلہ دے دروازے تے ٹر وینے نا اگر تو دنیا دا محبوب بننا چاہنے اللہ دے خزانہ تو نگاہ کر تو اون دے دروازے تے وینے جڑا آپ محتاج ہے اُدھو نماز اچھ آدھا کھنے قُلْ هُوَ اللَّهُ احد اللَّهُ السَّمَدْ او اللہ ہک بھی ہے تے بے نیاز بھی ہے اون دے دروازے تے آجے دی مغفرت جڑا دے سارے او الہ مغفرت من ربکم جلدی کرو دوڑو جلدی کرو دوڑو کنے دوڑو تھارے رب دی مغفرت تے رحمت تقسیم پہ تھین دی آکے گن گنو توجہ ہے یا گھبرا گئے وے سارے الى مغفرت من ربکم و جنت اگر تسا رب دی رحمت والے پاسے دوڑ سو نظام پروردگار کیا ہے اگر تسا اللہ والے پاسے دوڑ سو تے تسا ہک بالشت دوڑے وے او ہک زرا وچ سی تسا ہک قدم ودے وے او دی رحمت دا قدم وچ سی جدا تسا 10 قدم اللہ دی رحمت والے پاسے دوڑ سو و اللہ دی رحمت تو کو اپنی آغوش کھن گن سی توجہ جدا اللہ دی رحمت تو کو اپنی آغوش کھن سی تے تسا اللہ والے پاسے دوڑ سو وقت آواز پروردگار کیا آن دیئے سارے او الہ مغفرت من ربکم و جنت ارضها السماوات والارض دوڑو جلدی کرو جن تساں دوڑ سو رحمت پروردگار تو کو اپنی آغوش کھنسی ہو سی کیا وقت اللہ تو کو وہ جنت عطا کرے سی جن دا طول تو کو جا جن دے ارض دے متعلق قرآن آدھے آسمان تے زمین جتنی جنت عطا کر چھوڑے سی بسم اللہ صلوات پڑھ لو با آوازے بلو سید بزرگوار تشریف لین زیادہ تر زامت پدے سم انتہائی اختصار تو کم کہنا میری گالی یاد تھی نہیں پہننا اور معصوم نے یقین کرو ایسی اسا پڑھ دے نہ صحیفے دے قریب نہ ویندے نہج البلاغہ دے قریب نہ ویندے ایویں گل ہے یا نہیں یا نہج البلاغہ صاحب کو کتنا یاد ہے صحیفہ صاحب کو کتنا یاد ہے میں تو فکر دی ویندا رہنا نا مجالس دے وچ اللہ اکبر ایسا کلام سارے کول موجود معصوم دے کلام وچ ایک گالی مل سن صاحبان فام ایسیاں گالی معصوم دے کلام تو علاوہ کتھے مل سن نہیں جو معصوم نے ترے قسم دیاں نعمتاں اور ترے قسم دیاں دعاواں دسیاں میں دا اللہ ہک او نعمت جڑی اساں نہیں منگی تے تے عطا کیتی ہے ایک او نعمت بہت ساری نعمتیں جڑیاں اساں نہ منگیاں اللہ عطا کیتیاں بھئی آخری بندے تک توجہ دا طالبہ دوسری او نعمت جڑی اساں منگی ہے تے تے عطا کیتی ہے تریجی او نعمت جڑی اساں منگتے رہ گئے ہیں
تے عطا نہیں کیتی اس دے اوتے شکر واجب ہر دے اوتے شکر واجب لیکن جڑی منگتے رہے تے عطا نہیں کیتی اس دے اوتے مزید شکر واجب اودی وجہ اے معصوم فرمانے جڑیاں تے عطا کر چھوڑیاں انہاں دا کرے سے بروز محشر سوال تے جڑیاں اساں منگتے رہے تے عطا نہیں کیتیاں انہاں تے دے سے اجر اور پریشان نہ ہونا بندہ دعاواں منگدا رہے تے منگدا رہے تے دعاواں قبول نہیں تھینیاں کدا پریشان نہ تھیونا جو جڑا بروز محشر نفسی دا عالم ہو سی او ویلے بندہ ویسی نا تے بڑا اجر مل سی بندے کو ہاں بھائی کیشے دا اجر ہے او جڑیاں دعاواں دنیا چ منگیاں نہیں تے قبول نہ تھیاں انہاں ساریاں دعاواں دا اجر تے کوئی اس دہاڑے پیا مل دے ہن بندہ اکسی میڈا اللہ تے دنیا دے اوتے میری ہیک دعا وی قبول نہیں کرنی ساریاں دا اجر تے میں کوئی تھاں عطا کر چھوڑنا اور معصوم نعمت دے نہ ہون کوئی نعمت سمجھ دین لیکن کدا کہہ دے دروازے اتنے گئے اور جڑے اللہ دے مقرب بندے ہیں جناب موسیٰ پوچھا اینا میڈا اللہ جنتی میرا گوانڈی کون ہو سی موسیٰ لگا من فلان خرابے فلان محلے فلان گلی دے وچ میری کنیز رہ دیئے وہ جنت دے وچ تیرے پڑوسی چ ہو سی جناب موسیٰ ترے جڑے لے اے نہ اوندے گھر وچ توجہ فرماونا ڈٹھا ایک مستور بڑھیا ایک خاتون نے نہ اوندیاں اکھن نہ اوندے کنا تو اچا سن دی نہ اوندے پیرن نہ اوندے ہاتھن جناب موسیٰ کہہ دین السلام علیک یا امت اللہ کنیز خدا میرا سلام ہووے جواب چا دیے وعلیک السلام یا کلیم اللہ اے اللہ دا کلیم نبی میرا بھی سلام ہووے جناب موسیٰ حیران تھی گئے پریشان تھی گئے ہاں بھائی بڑھیا نہ تو کنا تو سن سکدی ہے نہ دیکھ سکدی ہے نہ ہاتھ تے نہ پیرن تے کو کیویں پتہ لگے جو میں آیا کھڑا آدی موسیٰ جڑے اللہ تے کو دسائے جو میں اس مقام تے رہنی ہاں جڑے اللہ مختصر چکرا تے آسان چکرا جوان آواز دے جڑے اللہ نے تے کو میدا پتہ دتے اس سے اللہ میں کو دسائے جو میدا کلیم تے حجیتا نبی آیا کھڑے جواب دے اچھا جناب موسیٰ اس تو پہلے آکے کان لینا آدھی پہیے شکرن للہ اندھی ہے بہری ہے ہاتھ کوئی نہیں پیر کوئی جناب موسیٰ پوچھے زبان حرکت جی آدھی کے پہی اسے کہ اللہ دا شکر ادا پہی کرے نہیں ہاں بھئی صاحبان عقل و دانش قابل غور گل جناب موسیٰ پوچھے ہاں بھئی نہ تیرے کول ظاہری کوئی نعمت ہے نہ کان نہ اکھا نہ ہاتھ نہ پیر ہے کیڑی گل تے شکر پہ کرے نہیں آدھی موسیٰ اسے گل تے شکر پہ کرے نہیں جو اللہ نے یہ چیزاں عطا نہیں کی دیا یہ نعمت عطا نہیں کی دیا ہو سکتا ہے اکھا ہوں میں نہ آتے ہوں نہ فرمانی کر کے غیر مرہم تو لکھا ہو سکتا ہے کان نہ تو سنا موسیقی سنا یا کوئی ایسی آواز کہ مومن دی غیبت سنا ہو سکتا ہے ہاتھ ہوں میں نہ آتے کہ یتیم دے ہوتے ہوں ہاتھ دے نال ظلم کرا یا کہ غریب دی من کے یا کہ مومن دی من کے چوری چ کرا ہو سکتا ہے پیر ہوے نہ ہات نہ فرمانی پروردگار دو ٹر کے ونا موسی شکر پئی کرے نیاں جو دتے وس دے میں کو یقین ہے جو بروز محشر اللہ انہاں نعمت دا اج ضرور عطا کرے امید یاد ہو گئی اسن دو گال نہیں دامن وقت چ اتنی گنجائش نہیں رہی تریجی گال زندگی لمبی توجہ تہے نا میں ذکر مصائب دے قریب پیوں نا اگر تو چاہنا تیری زندگی لمبی ہووے ور سرور کونین نے ارشاد فرمایا مومناں تے مسلماناں دے نال تے رشتہ داراں دے نال صلہ رحمی کر قطع رحمی نہ کر جو معصوم فرمائے بعض اوقات 3 سال علی زندگی 33 سال ہی تبدیل تھی ویندی کیویں بندہ صلہ رحمی چ کریندا کہنا لڑا ودوندا آپ دروازے تے من کے آدا ہے ٹھیک ہے تو جو مومن ہے تو جو حسین حسین کریندا اپنے لفظاں دے وچ وضاحت پیا کرینا تو حسین حسین کریندا تو مومن ہے تو زہرا دیاں دے پردے کرونا ہے میں دا حق نہیں بندا جو میں تے تے ناراض ہوواں یا تو میں تے ناراض ہوویں اگر اون کو من کے اودے دروازے تے معاف چ کریندا معصوم فرمانے 3 سال علی زندگی اللہ 33 سال ہی تبدیل کر چکا ہے بعض اوقات 33 سال دی زندگی آخری بندے تک توجہ دا طالبہ 33 سال دی زندگی ہوں دی کہ بندے دی لیکن تیرے میرے چوتھے امام ارشاد فرمایا جو اللہ 33 سال علی زندگی کو 3 سال ہی تبدیل کر چھوڑے دے جو بندہ کہے مومن تے رشتہ دار دے نال قطع تعلق چکرے دے اس وجہ تو مومنہ نہ لڑ نہیں مومنہ نہ قطع رحمی نہ کر اتحاد دی فضا قائم کر وحدت دی فضا قائم کر اے نماز ان پڑھ دے تے اے ان نہیں پڑھ دا تو آپ نماز پڑھ دیں پہلے مسجد تا آداب کر مسجد تا آباد کر محراب مسجد پریشان آزان دے والا ہے کوئی نہ
او بیچارہ دے دے ودے جڑا 60 سال پہلے بڈھڑا دیندا آئی نا اذان جمع ہے تے اون دی عمر 40 سال دی عمر دیندا آئی مثلا 20 سال پیسے پہلے اسا ہوش سنبھالا ہن آئے ہیں تو ہن ہی اوہ اذان دیندا کڑے کاش کوئی جوان میدان کرکٹ کو چھوڑ کے والی بال دا میدان چھوڑ کے کوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے آوے ہا تے آ کے محراب مسجد وچ اذان بلند کرے ہا اشھد ان امیر المؤمنین و امام المتقین کاش آواز بلند کر کے آکھے میں گواہی دینا جو علی متقیاں دا امام ہے متقیاں دا امام ہے تے علی مومن دا امیر ہے محراب مسجد ترس دے کاش جوان آویں ہاں لیکن بزرگو تساں بھی فکر پیدا کرو جواناں کو متحد کرو اسا کمزور ہو گئے ہیں اسا منتشر ہو گئے ہیں تشیع اور مکتب جعفر نے صادق علیہ السلام منتشر کرن دا نام نہیں متحد کرن دا نام کیوں جمعہ رکھا گے کیوں عیدین رکھیں گے کیوں مجالس تاکہ اسا مل کیوں جماعت نال ثواب زیادہ ہے تاکہ اسا ہک بے نال ملوں تے ایویں نہیں جو اسا ہک بے تو منتشر ٹھہراؤ دیوار وچ کئی دفعہ پوائنٹ ٹائم ملوں تے ہک دے بے کول پوچھوں کہ غریب کو کس چیز دی ضرورت تے کوئی نہیں کہ مسکین کو کہ مال دی ضرورت تے کوئی نہیں کھانے دی ضرورت کوئی نہیں مومنہ دیا زیارت نہیں کروں تے اتحاد و محبت دی فضا بھی پیدا کروں چوکی گل اگر تو چاہنے جو تیرا رزق وسیع ہووے گل یاد تائیں نا اگر تیرا رزق وسیع ہووے تو وقف تصدق صدقہ دیتا کر اللہ اگر رزق وسیع ہووے معذرت نال تو وقت واجبات ادا کیتے کر خمس بھی دیتا کر تے زکات بھی دیتی کر کتنے مومن ماشاءاللہ ناراض نہ تھیوے سارے میرے احباب تسیوے کتنے مومن ان دن خمس دی ڈیٹ رکھی ہوئی ہے روندے تا حق زہرا کو ہے کم از کم بندہ ڈیٹ تا رکھے نہ خمس دی بندہ آدھا میں غریب ہوں بھئی غریب ہیں کی میں پتہ لگے بھئی تیرے تو خمس واجب نہیں ممکن ہے 5 روپے دے ہوتے اے جیڑا 5واں روپیہ ہے ممکن ہے ایک گھر دے وچ حق سعادات ہوئے تے بندہ روندہ زہرا دے دیاں دے پردے کو تے حق زہرا کو روندہ بیٹھا ہوئے مدامن وقت چ کو گجائش کوئی نہیں تا میں وضاحت نال عرض کراں کاش اور بیا خیال کرو واجبات ادا کرو بیا یاد رکھنا مومن تے مسلمان جیویں خمس دیونا ضروری جیویں زکات دیونا ضروری ہے ایویں اگر بیٹے کو جائیداد دیتی وی تے ایویں بیٹے کوئی بیٹی کوئی زمین دے وچو دختر کوئی زمین دے وچو حق دیونا ضروری ہے کہ ہور دی بیٹی خالی لگی ونے تے کوئی گل نہیں لیکن جڑا حق زہرا کو رونا ہے خدا را تیری بیٹی کدا تیری دہلیز تو خالی دم نہیں اللہ نے تے بڑا مقام بنائے پنجویں گل اگر تو چاہنا ہے تیرا جسم بدن صحیح و سالم راوے تو وقت صدقہ دیتا کر غریباں دی مدد کیتی کر مسکیناں دی مدد کیتی کر پڑوسیاں دا حال احوال چاہے کر مت تیرے گھر دے وچ انواع و اقسام دے کھانے ہوویں تے نال اک بیوہ بیٹھی ہووے جدی دھی جوان ہووے تے سر تے پاون واسطے چادر کوئی نہ ہووے ہو سکدا ہے اک ٹائم دا ہووے تے دوجے ٹائم دا اللہ تعالی پوچھ سی نا چھویں تے آخری گزارش اگر تو چاہنا ہے تو جنت وچ تیرا گھر میرے گھر دے نال ہووے تو لمبے لمبے سجدے دے کر اور صحیح جسم دے نال مضبوط آزاد دے نال سجدہ دیونا کوئی اوکھا نہیں ٹٹیاں ہوئی پسلیاں دے نال سجدہ دیونا بڑا اوکھا ہے ہر کے واسطے سجدہ اوکھا ہو سکتا ہے لمبا اللہ اکبر جڑے سجاد دی غربت تے رونن انہاں دا سجدہ دیونا مسجد وچ وڑنا کوئی اوکھا ہے مسجد وچ مان کے سہولیات دے زیر سایہ یا گھر وچ بہ کے جتا خطرہ کوئی نہ ہوئے دشمن دا ڈر کوئی نہ ہوئے پریشانی کوئی نہیں سجدہ دیونا بڑا سوکھ ہے بازاراں تے درباراں سجدہ دیونا بہت اوکھ ہے اللہ اکبر اذان ملے نا تے نماز تے دل نہ بنے وقت اپنا ذہن بازار شام ضرور کھل گیا کر جتا علی دیاں دیاں دے کھلے ہوئے والا تے سجاد سجدہ دے کے آرہا شکر اللہ اجرکم اللہ اجرکم دین دا آیا میں کو حکم ہوئے چلو بزرگاں دا میں تعمیل چکراں اسے دین دی خاطر علی دے پتر بڑی قربانی دیتی ہے جوان اولاد علی بیٹھے ہوئے جوان اولاد بڑی پیاری ہوندی ہے یقین کرو اولاد دو سنج بڑی پیاری لگ دی ہوئے اولاد پیاری شے ہے ایک بچہ جڑا ماں دیا مسکراتا دا جواب مسکراتا نال دے نا وہ بڑا پیارا لگ دا انہیں کچھ دیر قبل قبلہ نقی شاہ صاحب کل سون دے پہوے معصوم دی شہادت ود دینا جوانی چڑ پوئے نا پتر بڑا پیارا لگ دا ہے بھین دینا دیتی ہے ماں دینا دیتی ہے حدیدت پیرو بھی اتھائی خیر ہو جناب حاجرہ پہ کرنین تواف تے شیطان آکے آدھا ہے حاجرہ تو تواف پہ کرنی ہے
تے ابراہیم تے اسماعیل کو ذبح پیا کرندا ہے فرمانے او مردودا میرے امتحان دے وچ خلل نہ دے کنا پیو ہی پتر کو ذبح کرندا ہے لیکن فطری محبت ہے مادری محبت ہے اثر جو ہے نا طواف چھوٹ گئے واپس ولی ہے جناب اسماعیل سامنے کھڑے ہیں جوانو بزرگو دیکھنا ایویں کھد دراز ہے جناب اسماعیل دا ذرا جھکا تھی یا نا اپنے گردن تے بوسا دیوان دے جناب اسماعیل جی کتھے ہیں ڈٹھے تو چھوڑی دے گس دے نشان روایات دسویں 13 یا 26 دی زندہ رہیے میں کائنات قربان کر دیواں علی دیاں دیاں دے حوصلے تو اللہ اکبر میرے جملے نہیں علامہ حسین بخجاڑا دے بقول اکبر دا قاتل کربلا تو گن کے شام تک علی دی دھی دے محمل دے سامنے آ کے ادائی تیرے نبی دیاں شکل والا میں لہائے اجرکم اللہ سونی ہائے کر چھوڑیں گے تھواریاں دیاں دے پردے سلام میں بسم میری آخر تک نہیں گواہ نہ بے عقوب تو رہنے پیان نہ اے تھوڑے دیاں تھواری ذہنی زمین کو ہموار کرنا چاہنا آمادہ ماشاءاللہ جو میں آمادہ بیٹھے ہوئے مسائب بس سے مکانی لوگ بیٹھے ہوئے بڑے محبت علی احباب تشریف فرماؤ جناب عقوب تو رہنے پیان یوسف ہوں ہاں اللہ کیا دے جلدی والے میری نبھتی نہیں میں ادا اللہ دا نبی تری بڑی عظمت میں کائنات قربان کر دیواں تیرے یوسف تو لیکن کھانے کھوا کے پیے ٹرے نے پانی پلا کے پیے ٹرے نے تے ٹرے دے بھیراواں دے نال پیے آدھا ودے جلدی والے میری نہیں نبھتی کربلا دی نگری ذرا آنا حسین اپنا یوسف پیے ٹرے دا آدھا کیا ٹر ونج میری نبھ ایسی اجرکم اللہ نامی جی میں بسم اللہ شیعہ سنی دوستان دا شریف مجمع سونا ہی اکبر سوکھا ہی اکبر دا توڑنا جنا آئے نا اکبر نامی آلے دیہاڑے بابا حالی رخصا کیا میں کوئی اجازت ہے میں میدان دو بنیا اللہ نہ کرے کرا کوئی جوان پوتر چٹی ڈاڑی آلے پیو کل موت دیا اجازت منگے آپ پوچھ حسین دے جگر دے کل جنا حسین لب سنن نا بعد دعا دے ہاتھ بلند کر کے ادائی اللہم اشہد اللہ ہؤلاء القوم میرا اللہ گواہ رہے فقط بارز الیہم غلام میرا اللہ تو گواہ رہے او اکبر بھی ٹرے نا جنا ٹر دے ایں لگدا ہے جی میں نانا محمد ودا ٹر دو ہوے جنا بولیندا ایں لگدا ہے جی میں نانا محمد ودا بولیندا ہوے اگلے جملے تے میرے امام نے اس تو بھی سونے فرمائے آدم جدا بھی میں کو نانے محمد دی زیارت دا شوق ہوندا ہے نا اسا اکبر دے چہرے تے اجرکم اللہ بس مکمل شہادت نہیں سنیندا ممبر قبلہ دے حوالے چ کراں ون پھوپھیوں کو ملا بھینا کو ملا اکبر خیام ہے علامہ اختر عباس نجفی صاحب آل اللہ و مقامہ فرمانے ہیں خیام دے وچ ایویں لگدا ہے جویں اکبر نہیں اکبر دا جنازہ ودا ٹر دو ہوے کوئی بی بی ادی برباد مدینہ کوئی ادی سوج مدینہ کوئی ادی وا محمد اکبر ترن لگے گھوڑا رک گیا مڑ کے ڈٹھس نا 4 سالاں دی بھیڑ آئی کھڑی اکبر ویر دینا دے قد دینا بیبیاں دے قد دریازان کہیں تیری مس لاندی چومی ہے کہیں سینے تے بہت ساری تے کہیں ہاتھ چومی میں نہ آدھی جو گھوڑے تو لے ہاں منت اللہ ہک دفعہ رکا بھی چو پیر کٹنا میں تیرے پیران تے بہت ساری نہیں ہے کر بلا تو گن کے شام تک آدھی ویسا جو میں نہ دے دیا شکل آلے دے پیر چوپے اجرکم اللہ اجرکم اللہ اکبر ٹرن لگے ٹر دا تے وقت ول آندا مکتب مقتل دی کتاباں دے سینین جو اکبر 7 ودے کیتے ہیں میں لڑ کائنات دا حل نہ ڈٹھس تے 24 سالاں دا بھرا اے اسا دا سہارا کی دکھڑا ہے اکبر میں کو تو مل دا اکبر جلدی آئے اے اکبر اے لباس کہیں بابے پوائے میں تو میرے لئے بستر تے آ اے لباس میں کو دے سن سو جملے عزادارو مولے اکبر آدھا سجاد ویر کربلا دی نگری شد ترے ریانا دا تسا بھج دے ہوئی گھوڑے دی کن تو لامنا بڑا سوک ہے اللہ اکبر جیڑے پرانے عزادار بیٹھے ہوئے رومن دی دعوت کیا دینا کربلا دی نگری ترے ریانا دا تسا بھج دے ہوئی گھوڑے دی کن تو لامنا بڑا سوک ہے کربلا تو گن کے شام تک پھوپیاں نال بجنا بڑا اوک ہے سجاد ویر میں جانا تا کربلا جانے تو جان تے شام جانے شام جانے تے میری پھوپی سے ان ہاں نہ لے نہ بھرا ماں ہک بیٹھے پھوپیاں چھڑے نہیں بھرا ہاتھ نہیں چھڑے دے بھیڑا چھڑے نہیں نہیں چھڑے دے حسین کو آونا پہ گئے خیمے ایویں پوتراں دے ہاتھاں دے اوتے ہاتھ رکھ کے آدھا چھوڑ دے ہو میری اپنی قسمت صاحب معجزہ حسنا لکھے حسین اکبری میں ٹرے جویں مناج حاجی قربانیاں ٹرے نے اجرکم اللہ پتھر جگر دا زامن کوئی نہ
جڑے جوان اولاد والے بیٹھے ہوئے رومن کی دعوت پیا دینا اکبر کو ٹرے حسین پچھواں دا ٹردا روڑ لیو اکبر مڑ کے دیکھے حسین کہہ لے اٹھ دے کہہ لے با لے کھڑے اکبر دے بابا میں کو دسا کیا نہیں وڑنا میدان سید دے اکبر میں دے علی جاتے ہوویں تیرا 18 سالاں دا پتر ہویا موت ونے میں دیکھا جوانا کو موت کیویں ٹری بزرگوار خدا طول عمر مرحمت فرمائے قبلہ حاجی محمد حسن صاحب فرمیندے رہنے نا حسین اکبر ایویں ٹرے جویں مناج حاجی قربانیاں ٹرے نے لیکن فرق جد حاجی قربانیاں ٹرے نے پانی پلا کے ٹرے نے جد حسین اکبر ٹورے ترے دیاں دا دس اجرکم علی اللہ مقاوم مجلس عزادارو اکبر ٹرائے آئے میدان بڑی سونی جنگ ودا کریں دا ترے دیاں دا دسا اکبر بڑا سونا لڑ دارے صاحب مجالے سے حسین لکھے اسی اہید سوی کمینے نو فتنار کی تیز لفظ میرے نہیں عزادارو علم حسین بجاڑا صاحب فرمی دیرانے آن حسین اتھا آئے دیتا اکبر دی ماں بیٹھی آئی آد اکبر دی ماں میں نانے محمد گل سنا کوئی چٹے سارا لی ماں جوان بچڑے دے حق جی دعا جی میں بسم اللہ کرا میری آخر تک نگاہے جی میں بسم اللہ کرا کوئی چٹے سارا لی ماں جوان بچڑے دے حق جی دعا منگے قبول ہون دیئے مانگ دعا میں دا اکبر واللہ وے روان آلیو تسی مائی اکبر دی ہاتھ بلند ویر آدھی یارا دا یوسف لا یاقوب او یاقوب کو یوسف ملا ون علی زاد اکبر ملا قزدارو اجا دعا مکی نیا اکبر واللہ اتھائی دعا منگی کرو شالا کوئی جوان پھوتر کنا چٹی داڑی آلے پیو کل کوئی شے منگے نا اجرکم اللہ انتظار نہ کرے روانا لیو اللہ نہ کرے قیدہ جوان پھدر ہوئے بیمار ہوئے ہسپتال ہوئے تے اتنا لاغر ہوئے بلیندہ نہ پیا ہوئے بیماری دا حملہ ہوئے سجڑی دعا مگ دین رشتہ دار بھیڑا تے بھیڑا دن میں دے اللہ آنکھ کھولے تے کوئی گال چکرے جوانوں بزرگوں اگر آنکھ کھول کے آنکھے بابا میں کو پکے میں بچ دا تنا پر ہی کو گھڑ پانی دا ہوئے رومنا لیا ہوں دا بابا سجی دار دے ود کبھی دار دے آدھے اللہ جنا تے پانی گھلو میڈا بچڑا اللہ زیدہ مہمانے جوانوں اکبر دیا پترے حسین دیا باب او اکبر دے انگور منگے ان موسم کوئی نائی حسین ہاتھ ودھایا اللہ جنے ہاتھ جنت گیا یا جنت جی میں بسم اللہ کراں صدقے شرما کے نہ روئے اکبر دی شہادت بھی سنے نا حکمائی تے تعمیل بھی کرے نا رومنا لے او اکبر موسم کوئی نہ تے انگور منگے نا حسین ہاتھ ودھایا اللہ جانے ہاتھ جنت گیا یا جنت ٹر رہی آئی آج او اکبر موسم دی شے کھڑا مگ دے دادے بابا آل آتش قد قتلنی واسقل الحدید قد اجہدنی میرا پڑھنا سوکھا تے تھوڑا سننا سوکھا اللہ جانے اکبر پانی منگا کیوے تے حسین جواب کیوے دیتے آدے بابا ہی تو گھٹے پانی دا ہوئے میں دے ہتھیار تاپ گئے اجرکم اللہ آخری جملہ شرما کے نروے جی میں بسم اللہ کرا تھواریاں زندگیاں در آلوین سیدہ دے اکبر لال پوڑی ہوئے آتے دے کل چنگانا اے انگوٹھی موچ رکھنا نا کوسر پلے سیا دادا پوڑی پلے سیا روڑا لے اکبر تو رائے میں
نہیں پاتی ہیں خیام تو لے کے آدائیا آبتا علیکہ منی سلام بابا میرا آخری میں تھے ہی دعا مانگو شالا کوئی جوان پوتر بڑھڑے پیو کو آخری سلام نہ کرے اور روڑا لے آو بڑھڑے پیو دی نظر مکویں دیئے اکینا نور گھوموے دے پھر آمدے کمارتے ہاتھا ہوئے لین بدویل مسائب نا پڑنا چاہدا اکبر تے ایہو جے واروین لفظ میرے نہیں صاحب سردار الکربلا صاحب سردار کربلا لکھے اکبر گھوڑے دی زین تے ہا دشمن دے فوجی ٹوٹ پہل دے دے کل تیرا او تیر مارے دے دے کل نیزا او نیزا مارے او جوان اولادا لے او تلوار آلا تلوار مارین فقط تا او ہو اربان اربا گھوڑے دی زین تے اکبر ٹکڑے ٹکڑے ہوئے ہن لتھ اکبر تے حسین آئے ایویں تا نہیں آیا کہلے اٹھ دا کہلے بڑھ دا آدھا میں دے نال اللہ میں دے اکھی دا نور گم ہو گے آدھا میں دے نال اللہ میں دے نبی دیا شکل آلا آئے ازادارو اکبر تے قیدہ جھپ گئے مبازا خطہو علا خطے اکبر تے موت موچر خیز تے غربت دا اعلان کر کے آدھا اکبر علا دنیا باد کلافا او تیرے باد میری دنیا موک گئی علا لعنت اللہ بسم اللہ علیہ وسلم